فرمایا ہر چیز، ہر زیرو، ہر شے فنا ہو جان والی ہے۔ ہن بظاہر انج معلوم ہوندا ہے کہ اے سارا نظام اور سارا جہان ایسے محسوس ہوندا ہے کہ سدا تو ہی انج دا ہے، ہمیشہ تو ہی انج دا ہے تے ہمیشہ ہی انہیں انج رہنا ہے، لیکن حقیقت اے نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے حقیقت قرآن پاک دے اندر بیان فرما دیتی ہے۔ فرمایا اے نظام نہ سدا تو انج ہے، نہ سدا انہیں انج رہنا ہے، نہ ہمیشہ تو انج ہے، نہ ہمیشہ انہیں انج رہنا ہے۔ بظاہر نظر آ رہا ہے آسمانہ دیاں بلندیاں، زمین دیاں گہرائیاں، سورج تے چاند دی آمد و رفت دا نظام، ستاریاں دا چمکنا، ندی نالیاں دا بہنا، دریاواں تے سمندراں دیاں لہراں، اے سارا جہان عارضی جہان ہے اور ایک وقت آنے والا ہے کہ فنا ہو جانا۔ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے کل من علیہا فان، ہر شے فنا ہو جان والی ہے، میرے مالک کوئی ایسی ہستی ہے بھی ہے کہ جنوں ہمیشہ بقا ہوئے؟ فرمایا ہاں ایک ذات ایسی ہے، اور وہ ذات کیڑی ہے؟ وَالْأَوَّلُ وَالْآخِرُ وَالظَّاهِرُ وَالْبَاطِنُ وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ ایک ذات ایسی ہے کہ جس نو رب العالمین کہا جاندہ ہے، او دی ابتدا کوئی نہیں، او دی انتہا کوئی نہیں، او دا یوم ولادت کوئی نہیں، او دا یوم وفات کوئی نہیں، او ہمیشہ تو ہے، انہیں ہمیشہ رہنا ہے، او صدا تو ہے، انہیں صدا ہی انج رہنا ہے۔ اور وہ ذات کیڑی ہے؟ اللہ لا الہ الا ہو۔ کہہ دیو کبیلے ویلے ان تو انو مولویاں دے واسے نہ پایا، چلو پھر بھی اوکھے سوکھے اللہ دے گھر چ ماشاءاللہ تشریف لے آئے ہو۔ مولانا محمد آصف متولی حفظہ اللہ ماشاءاللہ بڑا جاندار شاندار خطاب، بردے اندر بڑا ہنیرا کوئی نہیں ہو اوتے ساتھی میرا، قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول، اور بڑے بڑے اس جاگتے آئے، نظر مار ذرا پیچھے، بڑے بڑے اس جاگتے آئے، آخر خاک دے وچ سمائے، اور بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول۔ اللہ دا ذکر اطمینان قلب دا ذریعہ بندہ، سکون قلب دا ذریعہ بندہ۔ اس واسطے اللہ دے گھر چاہو ذرا غور فرمایا جے رب نو اپنے بندیاں نال پیار کنا ہے، محبت کنی ہے۔ انسان اپنے بچیاں نو سمجھان واسطے دو طریقے اختیار کردا ہے، استعمال کردا ہے۔ پہلا طریقہ نرمی والا، پیار نال، محبت نال، نرمی نال، کاکا پتر بیٹا سونیا شہزادیا پتر دھیان نال پڑھیا کر، پیپر تیرے سر تے آئے نے، اگوں بھاویں کو لے تے بھاویں نہ لے، ہیں پیپر تیرے سر تے آئے نے، پڑھیا کر تھوڑا جا، محنت کریا کر، تے جے توجہ نہ کرے تے پھر تھوڑی جی سختی کر دینے، وہ حیا کر، کوئی شرم نو ہاتھ مار، کوئی عقل نو ہاتھ مار، کوئی عقل کار کو پڑھیا کر، پیڑیا یارہ بیلیاں دی صحبت پھردا رہنا ہے تے بیٹھا رہنا ہے، وہ پڑھیا پڑھایا کر، اور ذرا سختی کرنگے، کوئی ڈنڈا سوٹا بھی چلان گے۔ اللہ ذوالجلال اپنے بندیاں نو دونوں طریقیاں نال سمجھا رہے ہیں۔ اور ایک بات ذہن اندر بٹھا لو لاہوریو، میرے پاک پیغمبر دا فرمان ہے، میں نہیں کہہ رہا، میرے پاک مصطفیٰ علیہ السلام دی زبان نبوت دے الفاظ نے۔ آپ ایک دفعہ تشریف فرمانے سے صحابہ بیٹھے نے تے آپ دے سامنے کچھ قیدی لے آندے گئے، قیدی پیش کیتے گئے تے انہاں قیدیاں چ ایک عورت بچہ ہودا کتے سجے کھبے ہو گیا، گم ہو گیا،
تے او عورت اپنا بچہ لب دی پھر دیے تلاش کر دی پھر دیے بالآخر بچہ مل گیا انہوں کدی سینے نہ لان دیے کدی او دا متھا چم دیے کدی او دے رخساروں بوسے دین دیے محبت تے پیار دی انتہا کر دیے اور تو انہوں پتہ ہے نا پتر کو جا ہوئے تے پامیں سونا ہوئے ماپیاں دیاں اکھاں دا تارا او ہوئی ہندہ ایک بی بی دا نا بچہ گم ہو گیا اعلان کروان دی پھر دیے مسجدیں چیلان مدرسیں چیلان کروان دی پھر دیے نالے روندی پھر دیے نالے پریشان منڈا لب گیا تے ویکھن آلیا ویکھیا چچا جیا کالا جیا نک وگنڈیا تے واس گیا اندھا ایدی بارو اینا رون ڈئی سے انہیں آکھیا اینو اپنیاں اکھاں نال نہ ویکھ میریاں اکھاں نال ویکھ ماپیاں واسطے اولاد جیویں دی بھی ہوئے چنگی بھی ہوئے تے تاں ماڑی ہوئے تے تاں او دی قدر ماپیاں کولوں پوچھیا کر تے میرے آقا علیہ السلام ہن سبق دین لگے نے صحابانوں آپ فرماندے نے صحابیو ایدا بچہ گم ہویا سی تے لب گیا ویکھ لو پیار کنا کر دیے پہ تے مینوں دسو ہاں اے ماں اپنے پتر نو اگ وچ سٹنا برداشت کر لگے صحابہ عرض کر دینے سونے او سوال ہی پیدا نہیں ہوندا اے ماں اپنے بچے نو کدی اگ دے قریب بھی نہیں لے جائے گے تے میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دی جماعت جنہ پیار اے ماں اپنے پتر نہ کر دیے اس تو کئی گنا زیادہ پیار رب اپنے بندیاں نال کر دینے اس تو کئی گنا زیادہ پیار اللہ اپنے بندیاں نال کر دینے رب العالمین نے دونوں طریقیاں نال بندیاں نو سمجھایا اللہ ذوالجلال نے قرآن دے الفاظ تے غور کرے آجے دونوں طریقیاں نال سمجھایا کنج اللہ فرمان دینے نبّئ عبادی پہلا طریقہ نبّئ عبادی انی انا الغفور الرحیم میرے محبوب میرے بندیاں نو خبر دے دیو انہاں نو دسو اطلاع دے دیو انی انا الغفور الرحیم میں بڑائی مہربانا میں بڑائی غفور الرحیم میں بڑائی بخشنہارا انی انا الغفور الرحیم اور پتا جے کڈا بڑا مہربان ہے آپ بلا بلا کے اندر میری رحمت دا دریا وگدا اے پاپیو گناہگارو خطاکارو سیاکارو اوگنہارو میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا اے میرے بوئے آکے بہ جاؤ میرے بوئے آکے بہ جاؤ میریاں رحمتاں لوٹ کے لے جاؤ میرے بوئے آکے بہ جاؤ میریاں رحمتاں لوٹ کے لے جاؤ میں عطا ویکھ لے مالک دیاں عطاواں تے مہربانیاں اپنے مالک دا بندیاں نال پیار تے محبت ویکھ لے اور بندیاں رب العالمین آپ بلا کے کہہ رہے ہیں آپ آوازاں دے کے فرما رہے ہیں میں عطا نہ کراں رحمان نہیں تو بھی نہ منگے تے انسان نہیں میں عطا نہ کراں رحمان نہیں تو بھی نہ منگے تے انسان نہیں اللہ ذوالجلال نرمی نال تے نال ہون دوسرا تصویر دا رخ اللہ فرمان دینے وَأَنَّ عَذَابِي وَالْعَذَابُ الْعَلِيمُ تے جے توانو نرمی نال عقل نہ آئی تے پھر میرے عذاب بھی بڑے ہی ڈاٹے دے میرے عذاب بھی بڑے ہی سخت ہے بڑے ہی دردناک نے پروانے قرآن دیو اوتھے رب العالمین فرما رہے نے اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون
حساب تے لوکاں دا سر تے آ گیا تے اے غفلت دی نیند ستے نے عقل مند بندے سیانے بندے اپنے مستقبل دیاں پہلے ہی تیاریاں کر لیندے نے اسی سمجھ بیٹھے ہیں کہ شاید اساں دنیا تے صدا رہنا اساں دنیا دے اندر ایسا دل لگایا اساں سمجھیا بس زندگی دا مقصد اے وے زیادہ تو زیادہ کما لیا جائے اعلیٰ تو اعلیٰ ہنڈا لیا جائے بہتر تو بہتر کھا لیا جائے بس ایہی زندگی دا نام ہے پھر پیسے دی پرواہ نہیں حلال آیا تے تاں پرواہ نہیں حرام آیا تے تاں پرواہ نہیں چوری دا آیا تے تاں پرواہ نہیں ڈاکے دا آ جائے تے تاں پرواہ نہیں رشوت دا آ جائے تے تاں پرواہ نہیں ماڑیا غریباں یتیماں دا لب جائے تے تاں پرواہ نہیں ایک گل سونے ہو یاد رکھے آدھے تے سوچ کی ہوندی ہے اور جی بچیاں واسطے کچھ بنا لینا چاہیے پترانو پیراں تے کھڑیاں کر جانا چاہیے بچیاں واسطے کچھ بنا کے مرنا چاہیے گل تے 100% ٹھیک ہے پر انہاں بچیاں واسطے جے حرام دا مال کٹھا کر کے مرے گا قبر وچ حساب سانو دینا پینا تے جنہاں واسطے کٹھے کر کے گئے انہاں کدی دعا دے 4 لفظ بھی نہیں ہو بولنے جنہ واسطے کٹھا کرن دے انہاں کدی دعا دے لفظ بھی شاید استعمال نہ کرن اس واسطے اپنی بعض اوقات اسی نا اولاد دی محبت ایک بات سمجھ لو ذرا اولاد دی محبت وچ اولاد دے پیار وچ آ کے اکثر دیکھیا گیا باپ نے بیٹیاں نو نواز دیتا مرن تو پہلا سوچ کی ہے آندہ جی مرن تو پہلا ساریاں مارکیٹا پترہ دے نالو آدیتیاں نے مربے بیٹیاں دے نالو آدیتے نے فلانی دکان بچے دے نالو آدیتی کیوں بھائی اس واسطے کہ میرے مرن تو بات ہے وچو تیاں نے بھی سال ہے جانا تے ساڑھے خاندان چو مال باہر نکل جائے گا تو جیڑیاں تیاں نو محروم کرنا ہے جدوں قرآن نے محروم نہیں کیتا تے تینوں میں نو کن نے حق دیتا ہے جیڑیاں بیٹیاں نو حق تو محروم کر کے گئے ہیں اونا بیٹیاں کل قیامت دے دن اللہ دے دربار چ تیرے گال چ کپڑا پانا تے جنہ بیٹیاں واسطے یہ سارا کم کر کے گئے ہیں اونا بیٹیاں نے والا تیرے واسطے کدی دعا بھی کرنی ہے کہ نہیں اس واسطے دوستو غور کرے آجے ذرا اللہ ذوالجلال فرمان دے نے ایک وقت آن والا او کاکا او بتر بس کر دو ایڈی پیاس نہیں لگی میرا خیال ہے جے انہوں کہ تسی انہیں یہ تھے کربلا شروع کر دی تھی میں انشاءاللہ گال مختصر کرانگا لیکن جنی دیر تک بیٹھو انی دیر تک میرے البے کو شربت البالت نہ بے حوصلہ کرو تھوڑا جائے یہ صرف اللہ دے فضل نہ پانی پین نہیں آئے قرآن سننا آئے قرآن سننا آئے نبی پاک دی سنت فرمان سمجھن آئے نے سنن آئے نے اس واسطے اللہ دی توفیق نال موجود نے تشریف فرمانے جاندے بھی سارے شربت بھی میرا حل گوڑا ہاں سپیشل گوڑا لا شربت پی کے جایا دے لیکن جنی دیر تک بیٹھو بہرحال توجہ میرے بار رکھو میں انشاءاللہ کوشش کرانگا جلدی اپنی بات میں اختتام دی طرف لے جاؤں رب العالمین دے قرآن دا فیصلہ اللہ ذوالجلال فرمان دے نے ہر شے فنا ہو جانی ہر شے تباہ ہو جانی اسی سمجھنے ہیں بس مال ہونا چاہیے دولت ہونی چاہیے دنیا دا ساز و سامان ہونا چاہیے حالانکہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دے نے بندے دا مال صرف 3 قسم دا ہے کنی قسم دا صرف 3 قسم دا مال ہے ساڑھا تو آڈا کیڑا آپ فرمان دے نے کھا لیا تے کھا کے ہضم کر لیا پہن لیا تے پہن کے پرانا کر لیا تے نمبر 3 جیڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا اے بے تیرا مال ہن تسی اندازہ کرو ہاں کہ اے دے جو ساڑھا مال کیڑا رہ گیا کھانا تے کھا کے ہضم کرنا نبی نے شرط لگا دیتی ہے کھا لیا تے کھا کے ہضم
کر لیا, پہن لیا تے پہن کے پرانا کر لیا. یعنی کھانا بھی شرط ہے, کھا کے ہضم کرنا بھی شرط ہے. کی پتہ ہی جڑے چرگے مرغے بٹیرے کھانا پیا کہتے اے دی وجہ تو حیضہ نہ ہو جاتے جان نکل جاندی ہے. اللہ دے پاک نبی نے شرط لگائی ہے, کھانا بھی شرط ہے, کھا کے ہضم کرنا بھی شرط ہے, پہننا بھی شرط ہے, پہن کے پرانا کرنا بھی شرط ہے. یار کی پتہ ہی جڑے بیرون ملک چو اعلیٰ قسم دے سوٹ منگوائے نے یہ تینوں سلانے بھی نصیب ہونے نے کہ نہیں, یہ سلالے نہیں تے کتے پانے بھی نصیب ہونے نے کہ نہیں, کی پتہ ہی یہ ہنڈانے نصیب ہونے نے کہ نہیں. اور جڑا کئی ہزار دا لباس پہن کے اجے ایدروں ہون سوان کے آیا, ایدروں پا کے باہر نکلیا, جاندے ہیں ایکسیڈنٹ ہویا, جاندے ہیں دل دا اٹیک ہویا, فوت ہو گیا, انہاں پھٹے تے پایا ہویا. کدی کسے اے نہیں آکھیا بڑا قیمتی سوٹ پایا سو, کدی کسے اے نہیں آکھیا انہیں سپیشل فلاں ملک وچوں یہ سوٹ منگوایا, انہوں نہ لاؤ انج نہ کٹو, انہوں اونجو تار لو کم آ جائے گا. تیرے سوٹ نو کینچیاں نال بے دردی نال کٹ کے تیرے جسم تو جدا کر دیتا جائے گا. کھانا بھی شرط ہے, ہضم کرنا بھی شرط ہے, پہننا بھی شرط ہے, پہن کے پرانا کرنا بھی شرط ہے. نمبر 3 تیرا مال اوے جیڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا. یعنی میرے پاک نبی دی زبان تو سمجھ اے آ رہی ہے کہ تیرا مال صرف اوے جیڑا تو اللہ دے راہ وچ خرچ کر دیتا ہے. اللہ ذوالجلال دی رضا دی خاطر اپنے ہاتھ نال پیسہ خرچ کر دیتا ہے تے قدر بھی او دا ہی پینا جے جڑا اپنے ہتھی دے لیا. مرن لگیا وصیت کر دے اینے ہزار فلانی مسیتے دے دیا جے, اینے فلانے مدرسے نو دے دیا جے, اینے فلانے غریب ماڑے یتیم نو دے دیا. ہن تیرا تے ریا ہی نہیں, پچھلیاں دا جی کرے تے دین, جی کرے تے نہ دے. ہونتے ہو جمعے 500 روپیہ دے کے پیو تیرے واسطے کروڑا دی جائیداد چھڑ کے گیا, کارخانے فیکٹریاں مربے مارکیٹاں چھڑ کے گیا. انہیں جمعے والے دن 500 روپیہ مولوی صاحب نو مسیتے دے, حضرات فلاں صاحب دی ابو جی فوت ہو گئے نے 500 دیتا ہے, انہاں دی مغفرت واسطے دعا کر دو. تیرے وچوں 500 تو بعد کی لبنا. دعا کرو اللہ رزق حلال نصیب فرما, حلال حرام دیکھ لقمے تو بھی اللہ سانو بچا کے رکھے. میرے بھائی میرے برادر میں دا سیرے آواں, رب العالمین دے قرآن دا فیصلہ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. ہر شے فنا ہو جانا, باقی ذات صرف میرے رب دی ذات نہیں رہنا. تے اے جڑے دنیا دے اندر بسنے والے انسان انہاں تے بالآخر دنیا دا سفر مکا کے چلے جانا. بڑے بڑے دنیا تے آئے, ذرا پیچھے نظر مارو, ہاں پیچھے نظر دوڑائیے, کنے اس دنیا تے آئے تے چلے گئے. ساڈے باپ دادا کتھے نے, اگو انہاں دے باپ دادا کتھے نے, اگو اونا دے باپ دادا کتھے نے, آئے تے دنیا تو چلے گئے. ہن اے بھی کسے نو نہیں پتا فلانا دنیا تے آیا بھی سی کہ نہیں. اسی جننے بیٹھے ہیں کنے کو بندے ایسے نے جنہاں نو اپنے پردادے دے نام دا پتا ہوئے گا, مشکل 1-2% لوگ ہون گے. پردادے تو اگلی نسل دا کسے نو پتا ہی نہیں. یار کنے آئے تے کنے دنیا تو چلے گئے. اور غور کر, نبی ولی ہو رہا عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے, موت آئی سب چھوڑ علاقے جا قبری کی تینی ڈیرے. چار دہاڑے کوئل واسا, چار دہاڑے کوئل واسا, آخر اے تو جانا
کر کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹھکانا تے نسیاں پجیاں موت نہ چھوڑے نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گھیرے پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے موت ہر حال اندر تیرا پیچھا کر دیے وے ایک ویلا آنا موت نے تینوں لب لینا موت آہنی پنجے تیرے تک آ پہنچنے نے اللہ ذوالجلال دا قرآن آندا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ فرمایا جیڑی موت کولوں ڈر دے پھر دے ہو لک دے پھر دے ہو ایک ویلا آؤنا اس موت نے توانو آ دبوچنا ہے اس موت دے آہنی پنجیاں نے توانو اپنے اندر جکڑ لینا اور قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اللہ فرماندے نے ہر جی نے ہر زیرو نے ایک ویلا آنا موت دا ذائقہ چکھنا ہی چکھنا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ پھر تو انو قیامت دے دن پورے پورے بدلے عطا کیتے جانے نے نیکانو نیکی دی جزا مل جائے گی بریانو برائی دی سزا مل جائے گی وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ اے میرے اللہ اسی تے کامیابیاں اور سمجھ بیٹھے ہیں اللہ اسی یہ سمجھ بیٹھے ہیں میں گڈی خرید لئیے تھے کامیاب ہو گیا ہوں میں بنگلہ بنا لیا تھے کامیاب ہو گیا میرا اینا بینک بیلنس ہو گیا تھے میں کامیاب میں علاقے دا ایم پی اے تے ایم این اے بن گیا تے کامیاب اللہ کیا اے دا نامی کامیابی ہے اللہ فرمان دینے وقت کملا پلیکھے جو بہ گئے ہیں کامیابی گڈی خرید لینا نہیں ہاں بینک بیلنس ودا لینا کامیابی نہیں بنگلے بنا لینا کامیابی نہیں ہاں دنیا دی حکومت حاصل کر لینا کامیابی نہیں جی مالک تسی دس دیو کامیابی کی دا نام ہے فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ جیڑا جہنم کولوں بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ تے جنت وچ داخل ہو گیا فَقَدْ فَازَ حقیقت وچ حقیقت وچ اے بندہ کامیاب ہے دعا کرو اللہ سارے انو سانو اے کامیابی نصیب فرما دے اصل کامیاب ہووے جیڑا جہنم تو بچ کے اللہ دے جنت دا حقدار بن جائے گا میرے بھائی موت سر تے منڈلان دیے بھئی موت تیرے ہر وقت پیچھا کر دیے بھئی اور اے پتہ ہی نہیں کیڑے ویلے تے کتھے آ جانی انو کوئی بندہ جاندا کوئی بندہ سمجھ رہا ہے کہ فلانے ٹائم فلانے پینڈ فلانے شہر مینوں موت آئے گی کوئی نہیں جاندا کون جاندا
کلا اللہ ہی جاندا اینو موت کدوں آنی ہے تے کتھے آنی ہے۔ پھر موت ایڈی بے رحم شے وے، موت امیداں توڑ کے رکھ دیندی ہے، موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے، موت نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے، موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے، موت نہ کسے دا بچپنا ویندی ہے، موت نہ کسے دا لڑک پن ویندی ہے، موت نہ کسے دیاں جوانیاں ویندی ہے، موت نہیں ویندی، موت نہیں ویندی۔ اسا انج دے واقعات بھی سنے تے پڑھے، پچھلے دنوں اخبارات خبر چھپی ہے، ایک دلہن لے کے گھر آ رہے نے، کنا خوشیاں نال ماں نے اپنے بیٹے نو الوداع کیتا ہوئے گا، برات جا رہی ہے، نکاح ہویا، دلہن لے کے واپس آ رہے نے، واہ میرے مالک انج بھی والا دنیا تے ہوندا ہے، کنا خوشیاں نال گھر دے اندر رونقاں ہون گیاں، این گھر دے سامنے او ٹرک آیا، گڈی دے اتے چڑھیا تے دلہا موقع تے ہی فوت ہو گیا۔ او بھی تے ماں ہوئے گی جس ماں نے اتنا صدمہ برداشت کیتا ہوئے گا، وہ بھی باپ ہوئے گا جس باپ نے انج دا دکھ بھی برداشت کیتا ہوئے گا۔ میں انج دا واقعہ بھی سنے ہیں، دو میاں بیوی نواں نکاح ہویا، شادی ہوئی ہے، اجے پہلے ہی دن نے دسترخوان بیگم نے لگایا، کھانا کھان لگے، کھانا دسترخوان تے رکھیا گیا، بیگم کہن لگی پیپسی دی بوتل لے کے آؤ، خامد گھروں نکلے، بیوی دسترخوان لا کے بیٹھی، خامد باہر نکلے، ایکسیڈنٹ ہویا تے موقع تے ہی ختم ہو گیا۔ موت کسے دیاں خوشیاں دا لحاظ نہیں رکھ دے، موت نہیں ویندی، اس خطیب دیاں اجے جماعت نو بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی، اینا نکے نکے معصوم بچیاں نو اجے اپنے باپ دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی، اینا بہناں نو اجے ویر دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی، اس بڈھے باپ نو اجے جوان بیٹے دیاں بڑیاں لوڑاں نے، موت کسے دیاں لوڑا نہیں جے ویندے، موت کسے دیا مجبوریاں نہیں ویندے، موت کسے دیا تھوڑا نہیں ویندے۔ اللہ دی قسم دور نہ جاؤ، ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی نالو میں کہا کرنا وا، میرے نبی نالو وڈا کائنات اندر صابر بھی کوئی نہیں، میرے پیغمبر نالو ود کے کائنات وچ شاکر بھی کوئی نہیں، تے ویکھ کنج دا دکھ میرے پاک پیغمبر نے بھی دیکھے، انج اپنے ہاتھاں تے اپنے لخت جگر نو اٹھایا تے پیارے پیغمبر علیہ السلام دی چولی اندر جناب ابراہیم دنیا تو رخصت فرما جاندے نے، انا للہ و انا الیہ راجعون۔ میرے پاک پیغمبر دیاں اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگیاں نے، ایک صحابی ذرا آگے بڑھے، انج میرے پیغمبر دے کندھے پاک تے ہاتھ رکھ کے عرض کر دینے، محبوب سونیو اے ہس دے مسکران دے چہرے تے آج کیویں آنسواں دیاں چڑیاں نظر آ رہی نے، یار ایڈے اوکھے ویلے میرے پاک پیغمبر علیہ السلام نے امت نو سبق دیتا، جس مشکل ویلے ماپیاں دے اوسان خطا ہو جاندے نے، جدوں ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے، ایڈے مشکل ویلے میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے ہمت نہیں ہاری، آپ نے حوصلہ نہیں ہاریا، آپ فرماندے نے صحابیو یار اکھاں دا رونا تے اللہ دی رحمت ہویا کر دے، واہ ویلا کرنا جائز نہیں، اپنا چہرہ پٹنا جائز نہیں، گریبان چاک کرنا جائز نہیں، آخر میرا بیٹا میرے دل دا ٹکڑا ابراہیم سی نا، اور پھر ایتھے ہی بس نہیں، میرے آقا علیہ السلام دے لخت جگر، آپ دے نور نظر جناب ابراہیم دے کفن دفن دیاں تیاریاں ہو رہی نے، آپ نو غسل دین لگے، انج میرے مصطفیٰ نے اپنی گود اندر اٹھایا تے اپنی لخت جگر سیدہ زینب رضی اللہ تعالی عنہا آپ دے ہاتھ پھڑایا غسل واسطے، تے ذرا نبی دی محبت اندازہ فرمانا، انج میرے پیغمبر سیدہ زینب نو پھڑان لگے تے نال فرماندے نے رفق من کوا
حریر زینب میرے لال نو دھیان نال پھڑی ریشم نالوں بھی نرم ابراہیم ہے کفن دفن دیاں تیاریاں نے پیارے پیغمبر علیہ السلام آخری مرتبہ جناب ابراہیم دے چہرہ مبارک تو انج کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں جان دے ہو نا اے آخری نظراں لوگ آندے نے لو جی آخری دیدار کر لو با فوت ہو گیا لوگ آندے نے یارو پترانو بلاؤ اپنے ابو دا آخری مرتبہ چہرہ تک لین اپنے باپ دا چہرہ آخری مرتبہ ویکھن واسطے بیٹے اکٹھے ہو گئے نے آندے نے ویرانو بلاؤ آج اپنے ماں جمے ویر دا آخری دیدار کر لین بلا لو بیٹیاں بیٹیاں نو بلا لو آج اپنی امی دے چہرے دا آخری دیدار کر لین اے زندگی پر اے آخری دیدار نظرہ دے اندر جچ جاندہ ہے اللہ اللہ میرے آقا علیہ السلام دی ذات گرامی انج کفن دیاں چادراں ابراہیم دے چہرے تو پیچھے ہٹائیاں تے میرے پیغمبر دے اکھاں دے آنسو اور زیادہ تیز ہو جاندے نے آپ فرما دے نے ابراہیم پتر تیریاں جدائیاں دا منو غم تے بڑھائے ابراہیم تیرے باپ تیرے غم دے اندر پریشان نے دل میرا غم زدہ اکھاں میریاں رو رہیاں نے پر ابراہیم پتر میں زبان تو گل اوہی کماں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا میرے بھائی میرے برادر موت ایک ایسی اٹل تے تلخ حقیقت ہے کہ میری تو آڈی تے حیثیت ہی کوئی نہیں سانو تے فکر نہیں نہ پرواہ نہیں جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے ہوں دے سن کہ میں حیران ہونا لوگاں تے کہ جیڑے موت دے آخری ساواں تک ہوش وچ بھی رہندے نے کئی لوگ ایسے ہوندے نے کہ آخری وقت تک ہوش و حواس ہوندے نے گلاں کردے رہندے نے تے جان نکل جاندی ہے آندے نے میں حیران کہ موت دیاں غشیاں دے ویلے بھی وہ اپنے حواس قائم رکھ دینے لیکن کدی کسے اے نہیں دسیا موت دیاں سختیاں کنیاں گنے جدن جناب ابن عمر آپ دنیا تو رخصت فرمان لگے اندازہ ہو رہا کہ شاید ان زیادہ دنیا تے آپ تشریف نہیں رکھ سکن گے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آپ فرمان دینے اے عبداللہ ابن عمر تسی آندے سونا حیرانہ کہ بندے کیوں نہیں دس دے کہ موت ویلے سختیاں کینے ذرا تسی بیان فرما دیو تے فرما دے نہیں یارو اے دسن والی گل نہیں اے انہوں ہی پتہ ہے جدے نال بیت دیئے جڑا اینا پریشانیاں تے دکھاں چو گزر دے بس اینا سمجھ لو انج لگ دے کہ ستے آسمان میرے اتے ڈگ پہنے صحابہ دی کیفیت اے وے میری توڑی کی حالت ہوئے گے جناب حضرت پاک پیغمبر علیہ السلام دے صحابے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ آپ فرمان دے نے سعد دی موت دے ویلے موت سعد دی رضی اللہ تعالی کتنے عظیم صحابی نے حضرت سعد دی موت اللہ دا عرش ہل گیا ہے آپ فرمان دے نے سعد دے جنازے اندر 70,000 اللہ دے ملائکہ نے شرکت کی تھی تے پھر میرے آقا آپ جدوں قبر دے اندر سعد نو دفن فرمان لگے صحابہ مٹی ڈال رہنے میرے آقا علیہ السلام کول تشریف فرمانے آپ نے اچانک فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر صحابہ پریشان ہو گیا اللہ دے پیارے نبی جی خیریت ہے نا اگے کدی تسا انج نہیں کیتا آج تسی بار بار تکبیر دی آوازاں بلند فرما رہے ہو آپ فرما دینے صحابیوں میرے سعد نو قبر نے ذرا کو دبایا
لاہوریو جدی وفات اللہ دا عرش ہل جائے، جدے جنازے اندر 70,000 فرشتہ شریک ہوئے، جے انہوں بھی قبر نے دبایا ہے تے دس میرا تیرا کی بنے گا، میری تیری کیفیت کی ہوئے گے یار، میری تیری کی حالت ہوئے گے۔ دعا کریا کر اللہ قبر دیاں اوکھیاں کاٹیاں تے ساڑی مدد فرما لے۔ یاد رکھ اپنی دنیا دی زندگی ادھے وچوں تھوڑا جا ٹائم کڈیا کر، تھوڑا جنہ ٹائم کڈیا کر، کدی اپنے مالک نو یاد کرن واسطے۔ دنیا دے بھلیکھیاں چ اسی ایسے پہ گئے ہاں، موت بھول گئے ہاں، قبر حشر دیاں سختیاں بھول گئے ہاں۔ یاد رکھیا کر میں آنا جویں وقت کڈنا ہے کارخانیاں واسطے، وقت کڈنا ہے فیکٹریاں واسطے، وقت کڈنا ہے اپنے بچیاں واسطے، وقت کڈنا ہے اپنے خاندان تے برادری واسطے۔ رب دا واسطہ دے تھوڑا جا ٹائم کڈ کے کدی قبرستان دا بھی چکر لگایا کرو، کدی تھوڑا جا ٹائم کڈ کے قبرستان دا چکر بھی لگایا کرو تے ویکھیا کرو او قبری تیرے والد دی او تیری ماں دیا، جدی یاد نت ستاندی ہے، جڑ سک گئی ٹھنڈی چاندیا۔ کدی قبرستانہ دا چکر لگایا کر، قبران دے ٹیر اچیرے نے، قبران دے ٹھیر اچیرے نے، دس تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے اکوئی پھیرا اے، ایتھوں نظر بچا کے ٹر چلیے، ساڈا اگے سفر لمبیرا اے۔ دنیا دی زندگی انتہائی مختصر زندگی ہے، اے دے واسطے اسی اینا کمانے آ، اے دے واسطے اینی محنت کرنے آ، تے جیڑی ہمیشہ دی زندگی ہے آخرت والی زندگی ہے، او دے واسطے ساڑھے کو ٹائم نہیں، آئیے او دے واسطے کچھ تیاری کریے۔ دنیا دے اندر سفر کرنا ہوئے نا، کو 2-4 گھنٹے دا سفر ہوئے، آندے نے جی 1000 روپے کرایہ لگدا، کو 2-4 ہزار اضافی کول ہونا چاہیے، یہ تے ایمرجنسی ہو جاندی ہے، ضرورت پہ جاندی ہے، اور ایتھے نہ بھی کسے ویلے ہوئے خدا نخواستہ کو ایمرجنسی ہو بھی جائے، کوئی تینوں قرض دے دے گا، کوئی تیرا بھلا کر دیا، خیر خائی کر دیا، ویسے تیرے صدقہ کر دے گا، مہربانی کر کے تیرا تعاون کرے گا۔ جس لمبے پینڈے دے مسافر اساں بننا، اوتھے ماں کم نہیں ہونا، پیو کم نہیں ہونا، ماں جمے پراواں کم نہیں ہونا، کم آنا تے اپنے نیک اعمال نے کم آنا۔ آئیے او دے واسطے تیاری کریے، او دے واسطے سوچئے کہ ایسا احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا، اور اس مالک دے سامنے پیش ہو کے زندگی دے ایک ایک سادہ حساب و کتاب دینا، اور جدو رب دے دربار پیش ہوئے نا اعمال نامے تے کیفیت پتہ کی ہونی ہے، بندہ حیران تے پریشان ہوئے گا تے نال آکھے گا ہائے بد نصیبی آجیڑا عمال نامہ میرے ہتھی پڑھایا گیا، لا یغادر صغیرتن ولا کبیرتن الا احصاها، انہیں نہ وڈی گال رہن دیتی ہے نہ چھوٹی گال رہن دیتی ہے، وڈیاں بھی لکھ دیتیاں نے چھوٹیاں بھی لکھ دیتیاں نے۔ میں تے بند کمریاں چ بہ کے شراباں پیندا رہا، میں تے بند کمریاں چ جا کے جوئے کھیلدا رہا، میں تے بند کمریاں چ بدکاریاں کردا رہا، زناکاریاں کردا رہا، اوتھے علاقے دا ایس پی نہیں ویندا، تھانے دار نہیں ویندا، کوئی قانون نہیں ویندا، میرا باپ تے میرا بھائی تے میرا ساتھی نہیں ویندا، کوئی نہیں ویندا، ہاں کوئی نہیں ویندا، پر جتھے کوئی نہیں ویندا اوتھے کائنات دا رب پہ ویندا ہے۔ آئیے اس مالک دے سامنے پیش ہون واسطے سانو کچھ نہ کچھ تیاری کرن دی کوشش کرنی چاہیے۔ اللہ ساڑی دنیا بھی آخرت بنائے، ساڑی آخرت نو بھی بہتر فرمائے، اور دنیا بھی بہتر فرما دے، اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک